پی ٹی اے ٹربیونل دے ممبر فائنانس دی عدم تعیناتی the case, اسلام آباد ہائی کورٹ نے وزیراعظم شہباز شریف نوں 18 مئی نوں طلب کر لتا۔ جسٹس محسن اختر کیانی نے آکھیا، 18 مئی تک تعیناتی نہ ہوئی تے وزیراعظم ذاتی حیثیت وچ پیش ہون۔ وزیراعظم آ کے دسن کہ ٹربیونل دے ممبر فائنانس دی تعیناتی کیوں نہیں ہوئی۔ سیکرٹری تے سیکرٹری کابینہ دی عدالت وچ پیش ہون۔ اسسٹنٹ اٹارنی جنرل نے دسیا کہ اک ریٹائرڈ جج ٹربیونل دے ممبر تعینات ہوئے نیں۔ جسٹس محسن اختر کیانی نے ریمارکس دتے، ریٹائرڈ ججاں نے زیادہ بیڑا غرق کیتا ہویا اے۔ ایہناں نوں ٹربیونلز وچ جان دا زیادہ شوق اے۔ رات نوں ایہناں نوں سیلیوٹ یاد آؤندے نیں تے اوہنوں سون نہیں دیندے۔ کسے دا دل چاہندا اے تے این آر سی وچ لگ جاندا اے تے کوئی کسے ہور ٹربیونل وچ۔ اسلام آباد ہائی کورٹ ٹرانسفر ججاں دے معاملے تے جوڈیشل کمیشن دا اجلاس اج ہووے گا۔ جسٹس بابر ستار دا چیف جسٹس یحییٰ آفریدی دے ناں بطور سربراہ کمیشن خط۔ ٹرانسفر معاملے تے ایہناں نوں ذاتی طور اتے سنن دی استدعا۔ جسٹس بابر ستار نے خط وچ لکھیا، آرٹیکل 200 دے تحت ٹرانسفر معاملے توں پہلاں کمیشن اجلاس وچ مینوں سنیا جاوے۔ جسٹس بابر ستار دا ناں اج ٹرانسفر لئی زیر غور ججاں وچ شامل اے۔ ٹرانسفر لئی جسٹس محسن اختر کیانی تے جسٹس ثمر رفعت دا ناں وی زیر غور اے۔ جسٹس ارباب طاہر تے جسٹس خادم سومرو دے ناں اتے وی غور ہووے گا۔ امریکہ نے ہور مذاکرات دی درخواست کیتی اے۔ ایران صدر ٹرمپ دی درخواست اتے غور کر رہیا اے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا دعویٰ۔ سینٹ پیٹرزبرگ وچ صحافیاں نال گل بات وچ آکھیا، ایران دنیا دے سپر پاور دے سامنے ڈٹ کے کھڑا اے۔ امریکہ اپنے مقاصد وچوں اک وی حاصل نہیں کر سکیا۔ روس دی ایران تے امریکہ وچکار ثالثی دی پیشکش۔ کریملن دے ترجمان دا آکھنا اے کہ امن یقینی بنان لئی ہر ممکن کوشش کرن لئی تیار ہاں۔ ایرانی وزیر خارجہ دی روسی صدر پیوٹن نال ملاقات۔ صدر پیوٹن نے آکھیا، روس ایران دے خطے تے ملکاں دے مفادات لئی جو ممکن ہویا کرے گا۔ روس ایران نال سٹریٹجک تعلقات جاری رکھے گا۔ صدر ٹرمپ دی ایران دے سپریم لیڈر لئی نیک خواہشات دا اظہار۔ ایرانی مذاکرات کار امریکہ نال ڈیل لئی سنجیدہ نیں۔ ایرانی مذاکرات موجودہ خرابی توں نکلنا چاہندے نیں، لیکن ایرانی قیادت ٹوٹ پھوٹ دا شکار اے۔ ایہہ مذاکرات دی راہ وچ رکاوٹ اے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو دا فاکس نیوز نوں انٹرویو۔ آکھیا، بین الاقوامی آبی گزرگاہ نوں یرغمال بنان دی کوشش برداشت نہیں کیتی جاوے گی۔ آبنائے ہرمز تے ایران the control قبول نہیں کیتا جا سکدا۔ امید اے کہ ایران دانشمندی دا مظاہرہ کرے گا۔ امریکی فوج نے اک ہور ایرانی جہاز نوں بندرگاہ ول جان توں روک دتا۔ سینٹ کام نے دو جہازاں دیاں تصویراں دے نال بیان جاری کر دتا۔ آکھیا، جہاز روکن دا اقدام امریکی ناکہ بندی دا حصہ اے۔ میرین ٹریفک دے مطابق ایم ٹی سٹریم ایرانی پرچم بردار ٹینکر اے۔ اقوام متحدہ وچ ایران دے مستقل مندوب امیر سعید ایروانی نے آکھیا، امریکہ جہاز نوں غیر قانونی قبضے وچ لے رہیا اے۔ امریکہ نے قزاقاں وانگوں تجارتی بحری جہازاں نوں نشانہ بنایا۔ امریکی جارحیت نال سمندری سلامتی نوں خطرات لاحق ہوئے۔ صدر مملکت آصف علی زرداری دا دورہ چین، چیئرمین ماؤ زے تنگ دے آبائی شہر شاؤ شان دا دورہ۔ سٹیچو سکوائر تے صدر مملکت دا استقبال۔ صدر نے چیئرمین ماؤ زے تنگ دی یادگار تے پھل رکھے۔ چین دے انقلابی رہنماواں نوں خراج عقیدت پیش، جدوجہد، اتحاد تے ترقی وچ انہاں دیاں خدمات نوں سراہیا۔ صدر زرداری نے ماؤ زے تنگ میموریل میوزیم دا وی دورہ کیتا۔ صدر نوں چین دے بانی رہنما دی زندگی، فکر تے سیاسی ورثے بارے بریفنگ دتی گئی۔ بانی پی ٹی I نوں اکھاں دے علاج لئی اک وار فیر پمز منتقل، بانی نوں چوتھا آئی وی انجیکشن لایا گیا۔ پمز انتظامیہ دے مطابق آپٹیکل کوہیرنس ٹوموگرافی وچ بہتری دے آثار ظاہر ہوئے۔ مائیکروسکوپی گائیڈنس دے تحت سرجنز نے انجیکشن لایا۔ ڈے کیئر سرجری دے طور تے طریقہ کار کامیابی نال مکمل۔ علاج دے دوران بانی پی ٹی I دی حالت مستحکم رہی۔ انجیکشن توں پہلاں، دوران تے بعد وچ وائٹلز نارمل رہے۔ علاج توں بعد بانی پی ٹی I ہسپتال توں ڈسچارج۔ اڈیالہ جیل وچ ویڈیو لنک سسٹم فعال نہ ہو سکیا۔ سانحہ 9 مئی دے مقدمات دی سماعت بغیر کارروائی 19 مئی تک ملتوی۔ 11 مقدمات دی تفتیشی حاضر نہ ہو سکی تے نہ ہی ای چالان دیاں نقلاں تقسیم ہویاں۔ بانی پی ٹی I دی اڈیالہ جیل وچ ربکار دے ذریعے حاضری لائی۔ وکلا صفائی تے مشاورت لئی بانی پی ٹی I نال ملاقات تے استدعا مسترد۔ اقوام متحدہ وچ ایٹمی عدم پھیلاؤ توں متعلق کانفرنس دوران نائب صدر منتخب امریکہ دی شدید مخالفت۔ امریکی تے ایرانی مندوبین وچ تلخ جملے دا تبادلہ۔ امریکی مندوب نے آکھیا، ایران دا انتخاب ایٹمی عدم پھیلاؤ دے معاہدے دی توہین اے۔ ایرانی مندوب رضا نجفی نے آکھیا، امریکی مندوب دا بیان بے بنیاد تے سیاسی نقطہ نظر دی ترجمانی اے۔ امریکہ دنیا دا واحد ملک اے جیہڑا ایٹمی ہتھیار استعمال کر چکیا اے۔ ہن اوہ ایٹمی عدم پھیلاؤ دے نفاذ لئی ثالث بننا چاہندا اے۔ ایران نے ایٹمی عدم پھیلاؤ دے معاہدے تے دستخط کیتے ہوئے نیں۔ اسرائیل نے ہن تک NPT تے دستخط نہیں کیتے۔ کانفرنس وچ مختلف ملکاں تے 34 نائب صدر تے انتخاب کیتا گیا۔ بھارت اک وار فیر اسرائیل دے حق وچ سامنے آ گیا۔ بھارتی دارالحکومت دہلی وچ برکس کانفرنس دا انعقاد۔ سفارتی ذرائع دے مطابق بھارت نے مشترکہ اعلامیے وچ اسرائیل دے خلاف الفاظ نرم کرن دی کوشش کیتی۔ ہور سارے رکن ملکاں نے مخالفت کیتی۔ بھارت دی ہٹ دھرمی دی وی وجہ نال برکس دا مشترکہ اعلامیہ جاری نہ ہو سکیا۔ کانفرنس وچ ایران تے امارات دے اختلافات وی کھل کے سامنے آئے۔ دوناں نے اپنے اپنے ملک اتے حملے دی مذمت دا مطالبہ کیتا۔ دنیا سمجھدی اے پاکستان ڈیل کرا سکدا اے، معاہدے اتے عمل درآمد وچ وی کلیدی کردار ادا کر پائے گا۔ امریکہ وچ پاکستانی سفیر رضوان سعید شیخ نے آکھیا، پاکستان سب نوں اعتماد وچ لے کے ثالثی دا کردار ادا کر رہیا اے۔ پاکستان نتیجہ خیز صورتحال پیدا کر رہیا اے۔ ساڈی صرف سفارتی حیثیت نہیں، دفاعی صلاحیت دا وی کردار اے۔ پاکستان مشرق وسطیٰ وچ اہم کردار ادا کردا آیا تے آئندہ وی کردا رہے گا۔ عالمی منڈیاں وچ خام تیل دی قیمت وچ فیر اضافہ۔ برنٹ خام تیل 109 ڈالر تے WTI 97 ڈالر فی بیرل تے اپڑ گیا۔ UAE مربن 104 ڈالر فی بیرل دے حساب نال فروخت ہو رہیا اے۔ محکمہ خوراک پنجاب دی گندم خریداری مہم وچ وڈی پیش رفت۔ تن نویں نجی ایگریگیٹرز خریداری مہم وچ شامل، مجموعی تعداد وچ 14 ہو گئی۔ صوبے وچ اج توں گندم دی ذخیرہ اندوزی دے خلاف کارروائی شروع۔ خفیہ اداریاں نے حکومت نوں ذخیرہ اندوزاں دی فہرست فراہم کر دتی۔ پیرا فورس الرٹ۔ پنجاب تے سندھ وچ گندم دی پیداوار وچ نمایاں کمی ویکھن نوں ملی۔ ذخیرہ اندوزاں نے کساناں توں گندم خرید کے محفوظ کر لئی۔ حکومتی ذرائع دے مطابق جے ملکی سطح تے گندم دا وڈا شارٹ فال سامنے آیا تاں حکومت امپورٹ بارے غور کر سکدی اے۔ لاہور دے مختلف علاقیاں وچ قدرے ہلکی تے قدرے تیز بارش، گرمی دا زور ٹٹ گیا، موسم خوشگوار۔ ملتان، خانیوال، میاں چنوں، لودھراں، کامونکی تے چشتیاں وچ وی بارش۔ پشاور سمیت خیبر پختونخوا تے ہور شہراں وچ وی ہواواں تے بوندا باندی۔ قمبر، شہداد کوٹ، سکھر تے شہداد پور وچ وی بارش نال نشیبی علاقے زیر آب۔ اج ملک بھر وچ موسم گرم تے خشک رہن دا امکان۔ سندھ وچ اج توں 3 مئی دے دوران ہیٹ اور دیوار الرٹ جاری کر دتا گیا۔ پچھلے دیہاڑے سب توں ودھ گرمی شہید بے نظیر آباد وچ پئی، پارہ 48 ڈگری ریکارڈ۔ جیکب آباد، خیرپور، دادو تے لاڑکانہ وچ درجہ حرارت 47 ڈگری رہیا۔ شاہراہ کاغان نوں بابوسر ٹاپ تک کھلن دا کم جاری۔ ہیوی مشینری نال برف تے گلیشیئرز کٹ کے بٹہ کنڈی تک راستہ بحال۔ لولوسر جھیل، گھٹی داس، بابوسر ٹاپ کھلن لئی کم تیزی نال جاری۔ ٹاپ تک راستہ بحال ہون وچ 3 توں 4 ہفتے لگ سکدے نیں۔ ناران وچ 5 مہینے بعد کاروباری سرگرمیاں شروع، ہوٹل تے دکاناں کھل گئیاں۔ وزارت اطلاعات نے کنر حملیاں توں متعلق خبراں نوں بے بنیاد قرار دے دتا۔ وزارت اطلاعات و نشریات دے مطابق افغان میڈیا دیاں خبراں منفی پروپیگنڈا مہم دا حصہ اے۔ ایہہ پروپیگنڈا بعض بھارتی عناصر دی پشت پناہی نال کیتا جا رہیا اے۔ پاکستان دے خلاف لائے جان والے الزام بے بنیاد تے مضحکہ خیز نیں۔ پاکستان دی دہشت گرد انفراسٹرکچر دے خلاف کارروائی واضح، ذمہ داری تے ٹھوس ثبوتاں دے نال کیتی جاندی اے۔